تیرے جیا سونا میں لب لب تھکیاں لب بھی نہ سکیاں میریاں اے اکھیاں پھرے زمانے میں چار جانب نگار یکتا تمہیں کو دیکھا حسین دیکھے جمیل دیکھے پر ایک تم سا تمہیں کو دیکھا کیونکہ دنیا تے آیا کوئی تیری نہ مثال دا میں لب کے لے آواں کتھوں سونا تیرے نال دا میں لب کے لے آواں کتھوں سونا تیرے نال دا آقا میں لب کے لے آواں کتھوں سونا تیرے نال دا دنیا تے آیا کوئی تیری نہ مثال دا میں لب کے لے آواں کتھوں سونا تیرے نال دا فرشتوں کی سلامی دینے والی فوج گاتی تھی جناب آمینہ سنتی تھی یہ آواز آتی تھی میں لب کے لے آواں کتھوں سونا تیرے نال دا میں لب کے لے آواں کتھوں سونا تیرے نال دا معراج میں جبریل سے کہنے لگے شاہ امم کہ تم نے تو دیکھے ہیں جہاں بتلاؤ تو کیسے ہیں ہم روح الامی کہنے لگے اے شاہ تیرے رخ کی قسم آفاق ہاں گردیدم مہر بتا ورزیدم بسیار خوبا دیدم لیکن تو چیزیں دیگری میں لب کے لے آواں کتھوں سونا تیرے نال دا میں لب کے لے آواں کتھوں سونا تیرے نال دا بھائی کہہ رہے ہیں دوبارہ لیکن زور بڑا لگتا ہے معراج میں جبریل سے شعر اتنا خوبصورت ہے الفاظ اتنے خوبصورت ہے کہ آقا جبریل سے فرما رہے ہیں آقا کو پتہ تو ہے کہ اللہ نے فرما دیا کہ اے میرے حبیب اگر میں آپ کو نہ بناتا تو میں یہ کائنات ہی تخلیق نہ کرتا کائنات ہی آپ کے صدقے بنائی گئی پوچھ پوچھ کے بنایا کہ آپ کو کیسا بنا تو نبی علیہ السلام ذرا مزے میں ہیں اور جبریل سے پوچھ رہے ہیں کہ معراج میں جبریل سے کہنے لگے شاہ امم ارے تم نے تو دیکھے ہیں جہاں
ذرا بتلاؤ تو کیسے ہیں ہم. جبریل نے بھی کمال کر دیتی، کہنے لگے بتلاؤ تو کیسے ہیں ہم. روح الامین کہنے لگے اے شاہ تیرے رخ کی قسم آفاق ہا گردیدم مہر بتا ورزیدم بسیار خوبا دیدم لیکن تو چیزیں دیگری میں لب کے لے آوا کتھوں سونا تیرے نال دا میں لب کے لے آوا کتھوں سونا تیرے نال دا میں لب کے لے آوا کتھوں سونا تیرے نال دا. سونیا تیری سونیا وچوں ہو گئی بلے بلے سونے تے جگتے ہوئے ہزاراں پر سب تیرے تو تھلے سونے تے جگتے ہوئے ہزاراں پر سب سونے تیرے تو تھلے ساری دنیا رب نو لوڑے تے رب تینو سنیڑے گھلے. ساری دنیا رب نو لوڑے تے رب تینو سنیڑے گھلے. غیر دے بوہے چاتی پایا سو سو پیندے نے کھلے اے در آدر ویکھن نالوں او تو ویخ مدینے والے تے نال کہ میں لب کے لے آوا کتھوں سونا تیرے نال دا میں لب کے لے آوا کتھوں سونا تیرے نال دا. مجھے معلوم ہے کہ محشر کے روز کیا ہوگا. مجھے معلوم ہے محشر کے روز کیا ہوگا. سب اس کو دیکھتے ہوں گے وہ ان کو دیکھتا ہوگا. نل کہندا ہوئے گا میں لب کے لے آواں کتھوں سونا تیرے نال دا میں لب کے لے آواں کتھوں سونا تیرے نال دا. مصور نے بھی یارو حد سی کر دیتی. مصور نے بھی یارو حد سی کر دیتی. بڑی ریج دے نال تصویر کھچی حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا. خدا دی قسم کھا کے کہنا وا یارو کہ خدا نے محمد بنا کے قلم توڑ دیتا. پھر میں لب کے لے آواں کتھوں سونا تیرے نال دا میں لب کے لے آواں کتھوں سونا تیرے نال دا. سونے میں لب کے لے آواں کتھوں سونا تیرے نال دا. ویکھو مائی حلیمہ دے پاگ چنگے
सीने नाल हुजूर नू लाव दिए वेखो माई हलीमा दे भाग चंगे सीने नाल हुजूर नू लाव दिए ओदे आ जोड़िया नू अरशे अजीम सैके ओदियां लबा ते लबा टिकाव दिए वो खुद तो सारा दिन सहराओं में जाकर घूम लेती थी उसे जब भूख लगती थी लबों को चूम लेती थी कुम कुम कह के पई जगावे कुम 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 कह के पई जगावे मथा चुमे सदकड़े जावे सीने नाल हुजूर नु लावे नाले ए फरमांदी जावे मैं लब के ले आवां किथों सोना तेरे नाल दा सोने मैं लब के ले आवां किथों सोना तेरे नाल दा। शायर 14वीं की चांद की तरफ देखता है कि चांद गोल है खूबसूरत है रोशनी भी खूबसूरत है कि जब शायद चांद को देखता है तो क्या कहता है चन्ना मन ओए 14वीं दे चन्ना मन तेरी रुशनाई पर तू मेरा महबूब नहीं डिठा जिन्नू वेख के चन शर्मावे बिजली डरदी लिश्क न मारे मता बेअदबी हो जावे बिजली डरदी लिश्क न मारे मता बेअदबी हो जावे अद्धी राती दिन चढ़ आवे जे सोना मुख तो नकाब हटावे अख उगेड़े अख उगेड़े अख उगेड़े ते इंज पे जापे जिवें मैं खाना खुल जावे ते जे ओ खोले वल जुल्फां दे जे ओ खोले वल जुल्फां दे ते राही राह भुल जावे जे ओ खोले वल जुल्फां दे ते राही राह भुल जावे जे ओ पावे हथ फुल्लां विच हथ फुल्लां विच रल जावे जे ओ पावे हथ फुल्लां विच हथ फुल्लां विच रल जावे ते जे ओ जावे जे ओ जावे सैर चमन दी जे ओ जावे सैर चमन दी सारा गुलशन शीस नवावे
جس دھرتی تے سونا قدم ٹکاوے اتھوں دھرتی لف لف جاوے تے آزم ایڈا سونا ماہی سانو ہور نظر نہ آوے پھر میں لب کے لے آواں کتھوں سونا تیرے نال دا میں لب کے لے آواں کتھوں سونا تیرے نال دا دنیا تے آیا کوئی تیری نہ مثال دا اتنے اوصاف اور اتنی صفتیں بیان کرنے کے بعد شاعر کی آج ہی دیکھیں کیا کہتا ہے کہ تیریاں تے صفتاں دا کوئی بھی حساب نہیں آقا تو تے کتھے تیرے غلام دا جواب نہیں آقا تو تے کتھے تیرے غلام دا جواب نہیں حورانو تو روپ ونڈے حورانو تو روپ ونڈے حبشی بلال دا حورانو تو روپ ونڈے حورانو تو روپ ونڈے حبشی بلال دا نبی صلی اللہ علیہ وسلم معراج پہ گئے تو حوروں کو اپنے صحابہ اور جو اپنے خدام تھے وہ بانٹ رہے تھے ایک حور سے کہا کہ تیرے حصے میں بلال آیا تو کہنے لگی یا رسول اللہ میں اتنی خوبصورت میں اتنی حسین میں اتنی جمیل اور بلال میرے حصے میں نبی علیہ السلام نے فرمایا کہ یہ تو میں تجھے کہہ رہا ہوں کہ بلال تیرے حصے میں ابھی میں نے بلال سے پوچھنا ہے کہ کیا تو اسے پسند بھی ہے کہ نہیں حورانو تو روپ ونڈے حورانو تو روپ ونڈے حبشی بلال دا میں لب کے لے آواں کتھوں سونا تیرے نال دا دنیا تے آیا کوئی تیری نا مثال دا مکے رہن مدینے آن والیا ٹھیڈے کھان والیاں نوں سینے لاؤن ٹھیڈے کھان والیاں نوں سینے لاؤن والیا تیرے بنا ڈگیاں نوں تیرے بنا ڈگیاں نوں کوئی نہیں سنبھالدا
مکے رہن والیا مدینے آن والیا ٹھیڈے کھان والیا سینے لاؤن والیا تیرے بنا ڈگیاں نوں تیرے بنا ڈگیاں کوئی نہیں سنبھالدا تیرے بنا ڈگیاں نوں کوئی نہیں سنبھالدا میں لب کے لیاواں کتھوں سونا تیرے نال دا میں لب کے لیاواں کتھوں سونا تیرے نال دا دنیا تے آیا کوئی تیری نہ مثال